بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ و ازواجہ و بارک وسلم. اللہ اللہ نور قلبی بنور محباتی کا و زدنی شوقا علیکا واکرونی بخبر عشق کا یا ہو یا ہو یا ہو. یا پروردگارا ساڈی سخی سلطان باہو دی بارگاہ چ حاضر اسلام قبول فرما. سلطان العارفین میرے مرشد کامل برہان الواصلین دی بارگاہ دے اندر ساڈے عاجزاں دی حاضری نو قبول فرما. اسا سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. حضرت سلطان باہو دا فیض، حضرت سلطان باہو دی روحانیت عطا فرما. حضرت سلطان باہو دا صدقہ ساڈے قلوب نو اسم ذات نال منور فرما. ساڈے سینے اسم محمد نال روشن فرما. جتنے طالبین صادقین میرے نال حضرت سلطان باہو دے دربار علی شان تے حاضر ہوئے نے، سب طالبین دی حاضری نو قبول فرما اور انہاں نو دنیا آخرت دا اجر عظیم عطا فرما. اور دنیا آخرت حضرت سلطان باہو، حق باہو، سچ باہو دا نوری فیض سدا ہی سانو عطا فرما. آمین ثم آمین. حق باہو، سچ باہو، ایک نظر کرم دی تک باہو، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی